تقریبا بحال کے بے ہتھا نو چک کے مصطفیٰ دی بارگاہ میں جارو کر سارے غوروں کے بولو عقید تا میں لہار کر دیا یا آنکھو یا گو اللہ اللہ میں قربان جاؤں غازی روندا رہیا نال عارفاں دے سلطان دی بولی بولی جھنگ دا لاڑا بولیا غازی المدی شہید روکے بولے نال روندے نال زارو قطار عرضاں کردے رہے کہ کی عرض کردے رہے